السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال نیں؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے اج دا ساڈا پروگرام ہے دربار عالیہ حضرت جتی پاک سرکار۔ جناب، اوہناں دے نزدیک اسی پہنچن والے آں۔ تھوڑی دیر توں بعد دربار عالیہ حضرت جتی پاک اسی پہنچ جاواں گے۔ ساڈے نال ہی رہنا جناب تے نظارہ کرنا اج دی اس ویڈیو دا۔ ایہہ جی دربار پاک دا بیرونی حصہ ہے اور ایہدے اندرونی حصے چلدے آں، اندر جا کے ویکھدے آں کہ اندر دا ماحول کس طریقے دا ہے۔ ایہہ جناب دربار پاک دا بیرونی حصہ ہے۔ میں تہانوں ایہدے چار چفیرے جناب بہت ہی خوبصورت جیہڑا روحانی کیفیت طاری کر رہیا ہے، ایہدا جیہڑا اندرونی حصہ ہے۔ تے جناب میں اندر وی لے کے تہانوں چلاں گا، ان شاء اللہ تعالیٰ اندر دا نظارہ وی کراں گے۔ ایہہ چھوٹا گیٹ ہے دربار پاک دا، جیہڑا دربار پاک دے اندر لے کے جاندا جے۔ اور ایہہ اوہدا بیرونی صحن ہے۔ صحن ماشاءاللہ بہت خوبصورت ہے۔ اور اک مزے دی گل کہ جناب ایتھے دربار پاک تے مور وی نیں۔ ایہہ تہانوں مور نظر آ رہے ہوسی جناب۔ ایہہ دربار پاک دا بیرونی صحن ہے جتھے میں رکیا ہویا، تے ان شاء اللہ تعالیٰ چند ہی منٹ توں بعد میں دربار پاک دے جاواں گا اندر۔ تسی میرے نال رہنا ہے تے تاکہ ویڈیو دا اینڈ تک تسی نظارہ لے سکو۔ اور ایتھے بہت قدیم زمانہ درخت وی موجود نیں۔ میں تہانوں تھوڑا جیہا اوہناں دا وزٹ کروا دیواں۔ دربار پاک دے جیہڑا ایہہ احاطہ ہے، اوہدے اندر کچھ قبراں نیں اور باقی ایہہ قدیم زمانہ رکھ نیں۔ ایہہ تہانوں نظر آ رہے نیں جناب، ایہہ بالکل پرانے رکھ نیں جناب۔ پنجابی وسیب چینل نوں ایہہ اعزاز حاصل ہے کہ دربار اولیاء کرام دے دربار پاک تے جا کے ایہہ نظارے تہاڈے نال شیئر کری دے نیں۔ تے جناب، ایہہ اگر ملگدا چوک توں تسی نکلو گے، ملگدا چوک توں غالباً ملگدا چوک توں 7 کلومیٹر دور ایہہ دربار پاک ہے حضرت بابا جتی پاک سرکار، تے بہت روحانی شخصیت نیں۔ اندر ساڈے نال امام مسجد وی نیں، جیہڑے ایتھوں دے مہتمم نیں، اوہ وی نیں، اوہناں نال وی گل بات کردے آں۔ اور ویڈیو نوں اینڈ تک ویکھنا تاکہ تہانوں مزہ آوے اور تسی وی اس روحانی شخصیت توں فیض یاب ہو سکو۔ آؤ جناب، اندر چلدے آں۔ جی ماشاءاللہ جی، اسی جی دربار پاک دے میں اندر آ چکا اور ایہہ جیہڑا تسی دربار پاک ویکھ رہے ہو، ایتھے جیہڑی ہستیاں تشریف فرما نیں، بھائی محمد منشا قادری صاحب، نعت خوان رسول، گدائے در بتول، اور قبلہ امام و خطیب اس مسجد دے، قاری ابدال حسین صاحب، جیہڑے کہ اس دربار پاک دی جیہڑی مسجد ہے، اوہناں دے امام و خطیب نیں۔ اوہناں نال وی ملاقات کرنے آں اور اوہناں دے اج دے ولاگ دے وچ اوہناں کولوں گل بات پچھنے آں اور بابا جی دے جیہڑی کرامتاں نیں، ایہدے حوالے نال وی قاری صاحب کولوں پچھاں گے۔ تسی ویڈیو نوں اینڈ تک ویکھنا ہے، ویڈیو نوں سکپ نہیں کرنا تاکہ ایہہ ساری گفتگو تہاڈے تک بآسانی پہنچ سکے اور تسی سعادت حاصل کر سکو۔ اج دی ویڈیو اتن تکر ہی آہی، کیونکہ تھوڑے جیہے مسئلے دی وجہ توں اسی مزید اگے ویڈیو نہ بنا سکے، اور ان شاء اللہ تعالیٰ فیر کسے دن مکمل ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوواں گا۔ اگر تہانوں اج دی ایہہ ولاگ اچھا لگا ہووے تے جناب چینل نوں سبسکرائب کر کے پنجابی وسیب چینل دی سپورٹ کرنا۔ اجازت دیو اپنے دوست محمد علی خضر نوں، ملدے آں کسے ہور درگاہ تے۔ تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان ہمیشہ کے لیے زندہ باد۔